الحمد لله وكفى وسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وأصحابه وعلى آله وأصحابه الأتقياء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تخونوا الله والرسول وتخونوا أماناتكم وأنتم تعلمون. وقال النبي صلى الله عليه وسلم: إذا زيئت الأمانة فانتظر الساعة، أو كما قال عليه الصلاة والسلام. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. درود پاک پڑھ. اللہم صلی علی محمد آلہ وسلم. اشرح لی صدری ویسر لی پانی لے ہونا سیا. قابل قدر، قابل عزت، قابل احترام بزرگوں، نوجوان ساتھیوں، پچھلے خطبہ جمعۃ المبارک دے اندر لفظ امانت تے گفتگو ہوئی ہے. امانت دا معنی اس دا مفہوم قرآن و سنت دی روشنی دے اندر اج والی تاریخ 5 صفر المظفر 1444 ہجری اس مہینے دا یہ پہلا خطبہ جمعہ ہے. اس خطبہ جمعہ دے اندر
اج ساڈا عنوان ہوئے گا خیانت۔ کیونکہ امانت دی ضد دا نام خیانت ہے۔ خیانت کس نو آکھیا جاندا ہے؟ خیانت دے اندر کیڑیاں کیڑیاں چیزاں ہوندیاں نے تے خیانت کیڑی کیڑی چیز نال بندہ کردا ہے۔ لفظ خیانت دی پہلے تعریف سن لو۔ او حق جیڑا کسے دا تواڈے ذمے واجب ہوئے، ایک بندے تے دوجے بندے دا حق واجب ہوئے، ادا کرنا ضروری ہوئے، او دی ادائیگی دے اندر کوتاہی کرنا، اس نو صحیح طور تے ادا نہ کرنا، اس دا نام کی ہے؟ اس دا نام خیانت ہے۔ امانت دی تفصیل سن چکے ہو کہ اللہ دے تمام احکامات نو حضور دے سونے تے مبارک طریقیاں نال وقت تے ادا کرن دا نام امانت ہے۔ تے اگر اللہ دے احکامات نو صحیح وقت تے صحیح ادا نہیں کردا تے اے خیانت کر رہے۔ جتنے بھی حقوق میرے تے تواڈے ذمے واجب نے، بیوی شوہر دے حقوق دے اندر اگر او دی ادائیگی دے اندر دال آندی ہے، فراڈ کر دیے تے او بھی خائن ہے، خیانت کر رہی۔ خامد اپنی بیوی اس دے حقوق ادا نہیں کردا تے او بھی کی کر رہے ہیں؟ خیانت کر رہے۔ خیانت نہ ہاتھ نال کرن دی اجازت ہے، نہ اکھ نال کرن دی اجازت ہے، نہ کن نال کرن دی اجازت ہے، نہ پیراں نال کرن دی اجازت ہے۔ یعنی خیانت میری تے تواڈی زندگی وچ ہونی نہیں چاہیے۔ خطبے دے اندر جیڑی حدیث پاک سن چکے ہو، صحیح بخاری مسلم دی حدیث ہے، حضور نے فرمایا اذا زیئت الامانۃ۔ بچوں میرے حال تسا ویکھنا، ادھر نہ ویکھو، میری توجہ نہ ہٹاؤ۔ اذا زیئت الامانۃ، حضور نے فرمایا کہ جدوں امانت نو ضائع کر دیتا جائے گا، امانت دی ادائیگی صحیح طریقے نال نہیں کیتی جا رہی ہوئے گی، فانتظر الساعہ، آقا نے فرمایا ادوں قیامت دا انتظار کریا، قیامت بالکل قریب ہوئی۔ علامات قیامت دے اندر اس چیز دا ذکر حضور نے فرمائے۔ کیڑی چیز دا؟ جدو امانت دے اندر خیانت ہو رہی ہوئے تے ہن سارا دور، سارا معاشرہ تواڈے سامنے، میں تواڈے سامنے، تسی میرے سامنے، تواڈے معاملات میرے معاملات، ہر ایک دے معاملات ساڈے سامنے۔ کتنی اسی امانت دی حفاظت کرنے یا کتنی او دے خیانت نہیں کر دیں۔
تو آقا نے فرمایا جدو امانت دے اندر خیانت ہون لگ پوے ادوں کی کریا جے؟ قیامت دا انتظار کرے، سمجھیا کہ وہ بالکل قریب آ گئی۔ اتنی خیانت بہت زیادہ، اللہ دے حقوق دے اندر خیانت ہو رہی ہے کہ نہیں؟ باقیاں تے چھڈو، مسلمان کتنی زیادہ خیانت کر رہے اللہ دے حقوق دی ادائیگی دے اندر، لیکن پرواہ کوئی نہیں۔ ایک دوسرے دے حقوق دے اندر خیانت ہو رہی، بیوی میاں دے حق دے اندر خیانت کر رہی ہے، میاں بیوی دے حقوق دے اندر خیانت کر رہے ہے، گاہک دکاندار دے سامان دے اندر خیانت کر دے تے دکاندار ریٹ دے اندر خیانت کر دے، 2 نمبر چیز 1 نمبر کر کے ویچ دے، اے کی ہے؟ اے خیانت ہے، اور کی ہے؟ زبان تے کچھ ہووے دل وچ کچھ ہووے، اے دا نام نفاق اور خیانت ہے۔ اے بھی چیز عام ہے ساڈے وچ۔ تو خیانت جدو عام ہو گئی تو حضور نے فرمایا قیامت دا انتظار کریا جے، قیامت بالکل تواڈے قریب ہونی۔ قرآن مقدس دے اندر رب رحیم نے خیانت دی خود وضاحت تے تفصیل فرمائی ہے۔ 24واں پارہ، سورت دا نام سورہ مؤمن ہے اور اس دی آیت نمبر 19 ہے۔ رب تعالی فرماندے نے کہ میرا بندہ تیریاں اکھاں، تیرے کن، تیری زبان، تیرے ہاتھ تے پیر، اے جڑی خیانت کر رہے نے، اے نہ سمجھی کہ سامنے والا میری خیانت نو جاندا نہیں، تے شاید کوئی بھی ایسا نہ ہوئے جڑا میری خیانت نو جاندا ہوئے۔ تے سن لے رب دا فرمان، اللہ فرماندے نے کہ میرے محبوب فرما دے وہ یعلم خائنۃ الاعین، اللہ فرماندے نے میں اللہ یعلم جانتا ہوں، کیا جانتا ہوں؟ خائنۃ الاعین، تیریاں اکھاں دی خیانت نو جانن والا کون؟ میریاں تے تیریاں اکھاں دی خیانت بھی اللہ جاندا جے، ہتھاں دی خیانت بھی جاندا جے، کناں دی خیانت بھی جاندا جے، پیراں دی خیانت نو بھی جاندا جے، اور فرمایا اے نہ سمجھی میں دل وچ جو کچھ چھپایا ہوئے اونوں جانن والا کوئی نہیں۔ اگے فرمایا وما تخفی الصدور، تیریاں اکھاں خیانت کر دیاں نے تے تیرے دل نے جیڑی چوری کیتی ہے نا، چوری کر کے جو کچھ دل دے اندر تو چھپا رکھے ہے، میں اللہ اس چوری کردہ چیز نو بھی جاننا۔ تیرے دل وچ کی چھپیا بیٹھے کوئی دنیا والا نہیں جاندا، میں رب تیرے بارے ضرور جاننا وا۔ رب دا قرآن سندا جا تے اپنے ایمان دے اندر زیادتی تے اضافہ کردا جا۔ اللہ نے اپنے پیارے محبوب کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے زبان پاک تو اعلان کروایا جے، اے منافق میرے آقا نو بھی دھوکھا دیندے جے، میرے آقا دے نال بھی بڑی خیانت کر دینے۔ اللہ فرما دینے محبوبہ اے اینا ایمان والیاں نو ذرا اے میرا اعلان تے سنانا، میرا پیغام تے سنا دینا۔ سورہ انفال دی آیت نمبر 27 دے اندر اللہ فرما دینے یا
ایھا الذین آمنو۔ اے گل ایمان والے نال ہو رہی جے کسی اور نال نہیں۔ اللہ فرماندے نے اے میرے وہ بندو جو ایمان لا چکے ہو، لا تخونوا اللہ والرسول، اللہ تے اللہ دے رسول دے نال خیانت نہ کریا جے۔ وَتَخُونُوا اماناتکم، جویں آپس دے اندر ایک دوسرے دے معاملات دے اندر حق دے اندر خیانت کر دیو، اللہ تے اللہ دے رسول دے حق وچ خیانت نہ کریا جے۔ لیکن منافق خیانت کر دے جے، دغا بازیاں تے دھوکے بازیاں کر دے جے۔ اللہ نے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم نو فرمایا وَلَا تَزَالُ تَطَّلِعُ عَلَى خَائِنَةٍ، اے میرے محبوب اے تے تواڈے بارے چ بڑیاں بڑیاں خیانتاں کردے نے، بڑے منصوبے بناندے نے، بڑے پراپوگنڈے کردے نے، بڑیاں تدبیراں سوچ دے نے، تے میں اللہ ہمیشہ انہاں دیاں سوچیاں ہوئیاں تدبیراں تو میں تانوں مطلع کر دینا۔ کدے ذریعے؟ کدے ذریعے؟ وحی دے ذریعے۔ فرشتہ بھیج کے اللہ دس دیندہ ہے میرے محبوب انہاں دا اے پروگرام ہے، اگر مسجد زرار دی تعمیر کرن تے اللہ فرشتے نو بھیج کے دس دے وے میرے محبوب ایتھے نماز تسا نہیں پڑھنی، کیونکہ انہاں تے اے تواڈے خلاف جگہ بنائی ہے، مسلمانہ دے خلاف اے مرکز تعمیر کیتا ہے جتھے بہ کے منصوبے کران گے، ایتھے سامان جمع کران گے تے مسلمانہ دا مقابلہ کران گے۔ اللہ نے دس دیتا ہے اینو گروا دیو، ختم کروا دیو، تو اللہ ہمیشہ حضور نو دس دا جے۔ قرآن مجید دا ایک اور مقام تو انو سناندہ جاواں، ذرا توجہ کریا جے۔ سورہ یوسف میرے سامنے ہے اور 12واں پارہ، اللہ دے پیارے نبی جناب یوسف صدیق اللہ علی نبینا علیہ السلام جیل دے اندر نے، قید دے اندر، کوئی قصور بھی نہیں، کوئی غلطی بھی نہیں، کوئی گناہ بھی نہیں۔ اللہ دا معصوم پیغمبر جناب یوسف علیہ السلام قید دے اندر نے، جیل دے اندر نے، اس جیل دے اندر جنہوں اپنے واسطے خود پسند کیتا ہے تے خود منگیا اللہ تو، یا اللہ جس چیز دی طرف زلیخا مینوں بلا رہی ہے او دے نالوں تے بہتر ہے میں جیل وچ ٹر جاواں۔ جیل دے اندر، قید خانے دے اندر اللہ دا پیغمبر موجود ہے، تے پھر او بھی دن آگئے ہے۔ اے الزام لگان والی مکارہ عورت زلیخا نامی جنہیں خود پرورش کیتی ہے پیغمبر دی، خود انہوں کھانا کھلاندی رہی ہے، چیزاں کھلاندی رہی ہے، تے آج او دیتے ہی نیت ہار بیٹھی جے۔ اللہ دے پیغمبر دے بارے خود اے اعلان کر دیے کہ لوگوں میرا کوئی یوسف دا کوئی قصور نہیں، سارا میرا قصور ہے۔ کدا قصور ہے؟ اے خیانت یوسف نے نہیں کیتی، اے تے میں سراسر کیتی ہے، میری غلطی ہے۔ پھر اللہ دے پیغمبر بڑی شان نال، بڑی عزت نال، بڑے احترام نال بات تشریف لے کے آ رہے نے، تے اللہ دے پیغمبر مجمع عام دے اندر کھڑے نے، تے زبان تے پتہ جے کیڑے الفاظ نے، ذرا لطف لویا جے۔ اللہ دے پیغمبر جناب یوسف علیہ السلام فرماندے نے ذالک لیعلم انی
لم اخنہ بالغیب۔ اللہ دے پیغمبر فرماندے نے اے جیل دے اندر میرا جانا پتا جے کس مقصد واسطے سی، میں اس واسطے گیا سا کہ عزیز مصر نو پتا چل جاوے لم اخنہ بالغیب، میں چوری چھپے او دے گھر والیاں نال خیانت نہیں کیتی، اے انہوں پتہ کران واسطے انہوں دسن واسطے میں جیل خانے نو پسند کیتا تے جیل وچ انہیں سال گزارے نے، تاکہ عزیز نو پتہ چل جائے کہ جنہوں میں بیٹا بنا کے گھر لے کے آیا سا انہیں میرے گھر وچ کوئی چوری نہیں کیتی، کوئی خیانت نہیں کیتی۔ میرے موحد ساتھیو، جس گھر دا نمد کھاویے اونا نال پھر خیانت نہیں کری دی، اونا نال پھر اونا دی چوری نہیں کری دی، انہوں اپنا گھر سمجھی دے، اونا دا احترام تے عزت اپنی احترام تے عزت سمجھی دیئے ہیں جی۔ غلط نگاہ نال ویکھنا اے بھی خیانت ہے۔ تو میرے نوجوان ساتھیو بچوں، اپنیاں نظراں دی بھی اساں حفاظت کرنی۔ تو جناب یوسف علیہ السلام نے فرمایا کہ میں اس واسطے معاملہ کیتا ہے تاکہ میرے عزیز مصر نو پتہ چل جاوے کہ یوسف نے کوئی خیانت نہیں کی تھی۔ قرآن مجید دا ایک اور مقام اللہ فرماندے نے، اے میرے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم، اپنی امت نو دو عورتاں دا ذرا واقعہ سناؤ نا۔ آؤ زنا نے اپنے خاندان نال خیانت کیتی جے، میرے سامنے سورہ تحریم 28واں پارہ ہے اور سورہ تحریم دا آخری رکوع ہے۔ اللہ نے دو پیغمبراں دیاں بیویاں دا تذکرہ کیتا ہے جڑیاں اپنے خاندان دے نال بزرگ تے برتر خاندان دے نال خیانت کر دیاں رہیاں نے۔ فرمایا ضرب اللہ مثلا للذین کفروا امرأۃ نوح وامرأۃ لوط۔ اے میرے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم، اینا دو عورتاں دی مثال بیان کرو نا جڑیاں دوویں کافراں تے مشرکاں سن۔ یا اللہ کیڑیاں عورتاں؟ اللہ فرماندے نے امرأۃ نوح، پہلی عورت جناب نوح علیہ السلام دی بیوی، نمبر 2 وامرأۃ لوط، تے دوسری اللہ دے پیغمبر جناب لوط علیہ السلام دی بیوی جے۔ فرمایا کانتا تحت عبدین من عبادنا صالحین۔ اے دوویں عورتاں میرے پیغمبراں دے گھر وچ رہن والیاں، ایک نوح علیہ السلام دی بیوی جے، ایک لوط علیہ السلام دی بیوی ہے۔ اللہ نے انہاں دے بارے فرمایا فَخَانَتَاهُمَا، انہاں دوواں نے اپنے بزرگ خاندان دے نال خیانت کیتی ہے۔ ایتھے ایک مسئلہ یاد رکھو، پیغمبر دی بیوی مشرکہ کافرہ ہو سکتی ہے پر بد کردار، اے یاد رکھیا جے، مت اپنے ذہن خراب کرے کوئی بندہ۔ پیغمبر جویں آپ معصوم ہوندہ ہے، او دا سارا گھرانہ معصوم ہوندہ ہے جی، او دی بیوی کافرہ تے ہو سکتی ہے، مشرکہ تے ہو سکتی ہے پر بد کردار نہیں ہو سکتی۔ پیغمبر جویں آپ پاک ہوندہ ہے، او دا بستر بھی پاک ہوندہ ہے۔ تو میرے موحد ساتھیو، اونا خیانت کیڑی کیتی ہے؟ اللہ فرماندے نے اونا میرے پیغمبراں دا ساتھ نہیں دیتا، اونا کافراں دا ساتھ دیتا ہے۔ تو پھر ہویا کی ہے؟ اونا واسطے رب دا کی اعلان ہویا ہے؟ اللہ نے اس اعلان دے بارے بھی خود دسے ہے۔
فرمایا قیامت دا دن ہوئے گا، اللہ فرمائے گا قیل ادخل النار مع الداخلین، اینا دوانوں کہہ دیو جاؤ جہنم وچ جان والیاں دے نال جہنم وچ چلیاں جاؤ، جاؤ جہنم دی اگ دے اندر چلیاں جاؤ۔ فلم یغنیا عنہما من اللہ شیئا، اللہ فرماندے نے میرے اے دووے بزرگ تے برتر پیغمبر بھی اپنیاں بیویاں نو اللہ دے عذاب تو بچا سکے؟ نہیں بچا سکے۔ قرآن دے الفاظ نے فلم یغنیا عنہما من اللہ شیئا، اللہ فرماندے نے ذرہ برابر بھی فائدہ نہ دے سکے دووے پیغمبر اپنیاں بیویاں۔ اپنے نسب تے مان کرنا اے بہت بڑی بے وقوفی ہے، پیغمبر دی بیوی ہے، رب نے صاف صاف کہہ دیتے شرک تے کفر دی حالت وچ مر گئی تے پیغمبر نے او دی بھی سفارش نہیں کرنی۔ ایتھے کلمہ بھی پڑھیے تے شرک بھی کریے، کلمہ بھی پڑھیے نمازاں بھی پڑھیے، کہ جی شرک بھی کریے تے پھر آکھی اسی پکے جنتیاں، نا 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 نا، اگر شرک دی حالت وچ نمازاں پڑھ دیاں تیری موت آ گئی تے سمجھی اے رب دا فیصلہ ہی قرآن وچ کہ میں مشرک نو کدی بھی معاف نہیں کرنا۔ سورت نساء پڑھ کے ویکھ لوے جے گھر دے اندر جا کے، ان اللہ لا یغفر ان یشرک بہ، اللہ فرماندے نے میں اللہ نے شرک معاف نہیں جے کرنا، وَيَغْفِرُ مَا دُونَ ذَلِكَ لِمَن يَشَاءُ، تے شرک تو علاوہ باقی گناہ میں چاہواں گا تے معاف کر دیاں۔ اس واسطے لوگاں نے ویکھ ویکھ کے اپنے ایمان خراب نہ کریا کرو، اللہ تے اعتماد یقین خراب نہ کریا کرو۔ آؤ حدیث پاک دے اندر ایک واقعہ ہوندا ہے، حضور دی عادت مبارکہ سی صلی اللہ علیہ وآلہ وسلم، آپ دی عادت مبارکہ سی جدو کسے میدان جنگ دے اندر میدان جہاد دے اندر فتح نصیب ہو جاندی سی مسلمانانو تے میرے محبوب علیہ السلام حضرت بلال نو قریب بلاندے سن تے فرماندے سن بلال سارے لشکر دے اندر 3 مرتبہ اعلان کر دے، ندا لگا دے، آواز لگا دے، جدے کول بھی جتنا مال غنیمت ہے اللہ دے نبی دی خدمت وچ لے کے حاضر ہو جاوے۔ سارے اپنا اپنا جیڑا جتنا مال موجود ہے لے کے حاضر ہو جاندے سن۔ ایک موقع تے حضرت بلال تو حضور نے اعلان کروایا، 3 مرتبہ اعلان کرن تو بعد سارے لے کے آ گئے۔ میرے پیارے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے او دے وچوں 5واں حصہ کڈ کے باقی سارا مال تقسیم کر دیتا ہے مجاہدین دے اندر، تے بعد وچ ایک بندہ ایک رسی لے کے آ گیا، آ کے کہندا ہے یا رسول اللہ مال غنیمت وچوں اے رسی ایک میں لئی سی تقسیم ہون تو پہلا۔ میرے پیارے آقا نے فرمایا کیا تو بلال دا اعلان سنیا سی؟ کہندا جی یا رسول اللہ میں سنیا سی۔ اللہ دے محبوب نے فرمایا 3 مرتبہ سنے؟ کہندا جی میں 3 مرتبہ سنے ہے۔ اللہ دے محبوب فرماندے نے پھر کیوں نہیں لے کے آیا؟ کوئی عذر سی، کوئی مسئلہ سی، کوئی پریشانی سی تے دس۔ اونے جیڑا مسئلہ تے عذر پیش کیتا ہے اللہ دے محبوب فرماندے نے اے تیرا کوئی عذر قابل قبول نہیں، اے رسی ہون واپس لے جا، کل قیامت والے دن اللہ دی بارگاہ دے اندر اے رسی اسی طرح تو لے کے حاضر ہوویں گا۔
اللہ دے محبوب نے قبول نہیں کیتی۔ فرمایا قیامت والے دن اے حق لے کے تو واپس آئیں گا اللہ دے دربار دے اندر، تے خود تو اے دا حساب اللہ دی عدالت عالیہ دے اندر دیں گا۔ پھر اللہ دے محبوب دی زبان تے قرآن دی اے آیت آ گئی جے، آپ نے فرمایا وَمَن يَغْلُلْ، توجہ نال سننا، آخری آیت مبارکہ سنا کے ختم کر رہے ہیں۔ وَمَن يَغْلُلْ يَأْتِ بِمَا غَلَّ يَوْمَ الْقِيَامَةِ، فرمایا جس بندے نے بھی خیانت کیتی، کی کیتی؟ خیانت کیتی۔ خیانت دا معنی سن چکے ہو کہ کسی دے حق دے ادائیگی نہ کرنا، اے دا نام کیے خیانت ہے، کسی دا بھی حق نہ ادا کرنا۔ تو حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا قیامت والے دن او بندہ خیانت کردہ چیز وَمَن يَغْلُلْ يَأْتِ بِمَا غَلَّ يَوْمَ الْقِيَامَةِ، او قیامت والے دن اپنی کنڈ دے اتے لد کے او خیانت کردہ چیز لے کے آ رہا ہوئے گا۔ ثم توفى كل نفس بما كسبت، اللہ فرماندے نے میں سب نو پورا پورا بدلہ تے جزا دینی ہے۔ وَهُمْ لَا يُظْلَمُونَ، تے کسے تے ذرہ برابر بھی ظلم نہیں ہونا۔ جیڑی چیز وچ بھی خیانت کیتی او قیامت والے دن کتھے چک کے لے آنی؟ اپنی کمر دے اتے، اپنی کنڈ دے اتے چک کے اللہ دے دربار دے اندر حاضر ہونے، تے پھر اوتھے دی جڑی پیشی ہونی ہے او کوئی عام پیشی نہیں ہونی، او تے بڑی اوکھی ہونی ہے۔ ثم لتسألن یومئذ عن النعیم، اوتھے تے اللہ نے ہر ہر نعمت دے بارے، ہر ہر پائی دے بارے، ہر ہر لقمے دے بارے تواڈے کولوں پوچھنے تے میرے کولوں بھی پوچھنے۔ اس واسطے میرے مواحد ساتھیو آج ہی ارادہ کر لویے جنہ جنہ دے حق دینے نے او حق دنیا تے ادا کر لویے۔ اسی خیانت دے مرتقب ہو گئے تے پھر کل قیامت والے دن ساڈی کنڈ دے اتے او بھار ہوئے گا۔ اللہ تعالی عمل دی توفیق عطا فرمائے۔ آخر